O Jor, mergulho de por nós. رمضان بيرا بوكر تو کھے تے دسا میں مزاق پلا وا گالے ایک تا ایندے نال بندا بڈڑا نہیں تھیندا میرے تو لگیا بیٹھے میری تو عمر یا 22 سال تے سامنے اچھا چھک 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 ملنگ دیر دے بیٹھے اوئے پی کر جی کل کلو نا چہنا دی جُتی میری تو پاویں تے میں کو کھیڑی دے میں میں محسوس کینے میری جُتی غریب میں ذری ڈر کینو چاہ نہیں بنے میں دے تھا لکڑی سورے تھا دیگڑی چگڑی ٹھو لے تھا کیونکہ پاور فل بندے دا بیا سی ساج منی دے نہ تھارے تو تھاری سی ایتھے نہ سندی بالکل نہیں پیو پیو کر پیو سردار صاحب لکتاں دا گھوٹ اوپر نہ تو مہینے دا پھٹا کرے نہ کنا سردار صاحب